Good Choice Studio and Islamic Network. جس جس کو ماں سے پیار ہے بابا دبن کے سبحان اللہ عظمتاں کی سنا مادیاں تار دلیاں نے دعا مادیاں عظمتاں کی سنا مادیاں گود مادی درسگاہ پہلے ایتھوں زندگی دا نسب العین بندا ایتھوں داتا تے خواجہ فرید بن کے دکھی دلاں دے واسطے چین بندا شرم و حیا دی پہ کر جے ماں ہووے پھر پتر وی غوث سکلین بندا سیدہ خاتون جنت جے ماں ہوئے پھر پتر وی سخی حسین بندا عظمتاں کی سنا مادیاں لال پیارا جد تک گھر آؤدا نہیں ہاں لال پیارا جد تک گھر آؤدا نہیں رین بوئے تیل گاما دیا رین بوئے تیل گاما دیا تار دیا نے دعا ما دیا عظمتا کی سنا ما دیا اور رو پہے روپے پیارے محمد مصطفیٰ یاد جد آیاں وفا مادیاں یاد جد آیاں وفا مادیاں تار دلیاں نے دعا مادیاں عظمتا کی سنا مادیاں اور میں حبیب احمد حبیبی کچھ بھی نہیں میں حبیب احمد حبیبی کچھ بھی نہیں چمیاں تلیاں اولیاں مادیاں چمیاں تلیاں اولیاں مادیاں تار دلیاں نے دعا مادیاں عظمتاں کی سنا مادیاں